السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ واجب الاحترام معزز سامعین و حضرات، اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبو اور عزیز ساتھیو، احترامات لائق میرے بزرگوں، پردہ نشین، میری اسلامی روحانی ماں اور بہنوں، مسلمان دے ذمے 6 حقوق نے، جنہ 6 حقوق دے وچوں الحمدللہ اللہ دی توفیق دے نال 2 حقوق دا میں تذکرہ کر چکیا ہاں۔ پہلا حق یسلم علیہ اذا لقیہ، جو مسلمان ملے سلام کہے۔ دوسرا حق وَيُجِيبُهُ إِذَا دَعَاهُ، تیسرا حق وَيُشَمِّتُهُ إِذَا عَطَسَ۔ تیسرا حق جس وقت کوئی چھینک آئے کسی نو، اس کا جواب کس طرح دینا ہے، یہ بھی الحمدللہ میں بیان کر چکیا ہوں۔ پہلے اور تیسرے حق کے درمیان ایک دوسرا حق ہے، وہ ہے وَيُجِيبُهُ إِذَا دَعَاهُ، جس وقت کوئی کسی نو دعوت دے، اس دی دعوت نو قبول کرنا۔ یہ بھی مسلمان دے اتے ایک حق ہے۔ دعوت کئی قسم دی ہوندی ہے،
آج میں صرف کھانے دی دعوت دا تذکرہ کراں گا کہ اس دعوت دے نال دوسرے مسلمان دی دلجوئی ہوندی ہے، دعوت دے نال آپس اندر الفت پیار محبت ودی ہے، دعوت دے نال ایک دوجے دے نال روابط مضبوط ہوندے نے، اور اسلام دی ایک خوبی ہے، میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے جو تواڈے وچوں اللہ اور آخرت اتے ایمان رکھدا ہے او دا حق بندا ہے، انہوں چاہیے کہ اپنے مہمان دی عزت کرے، اس دی مہمان نوازی کرے۔ فرمایا پہلے دن اچھے طریقے دے نال اس دی خاطر تواضع کرے، اچھا کھانا کھلائے، اگر کوئی رہ سکتا ہے 2 دن 3 دن تک اس دی مہمان نوازی دا حق ہے، 3 دن تو زیادہ مہمان نو بھی چاہیے کہ میزبان نو پریشان نہ کرے، اگر وہ زیادہ ٹھہرے گا پھر مہمان جو انہوں کھلا رہے ہے وہ صدقہ کھا رہے ہیں۔ قرآن مجید دے اندر اور محبوب علیہ السلام دے فرامین دے وچوں دعوت کرن والے آدمی دا بڑا مقام بیان کیتا گیا ہے۔ میرے پیغمبر دے ایک صحابی نے سوال کیتا، محبوب سونے ای الاسلام خیر، بہترین سلام کی ہے؟ تو آپ صلی اللہ علیہ وسلم نے 3 باتاں فرمائیاں، او دے وچوں ایک بات فرمائی وَتُطْعِمُ الطَّعَامَ، ایک دوسرے نو کھانا کھلانا یہ بہترین اسلام ہے۔ اور محبوب علیہ السلام تو والسلام نے اپنے سنگی اپنے ساتھیاں دے سامنے مہمان دی اتنی فضیلت بیان فرمائی، کھانا کھلان دا اتنا مقام و مرتبہ بیان فرمایا۔ نبی علیہ السلام دے کچھ صحابہ ایسے سن اونی دیر تک کھانا کھاندے ہی نہیں سن جنی دیر تک اونا دے کل کوئی مہمان نہ بیٹھ جاندہ، اور قرآن نے بھی ایسے اہل ایمان دا تذکرہ بڑے پیارے انداز سے نال بیان کیتا ہے۔ سو تو دہر ان نتیاں پا رہا ہے، آؤ ذرا قرآن سنو، ایک کو تو نہیں کھلی ہوئی، چیک کریں گا۔ اللہ ذو الجلال دا قرآن کی اعلان فرما رہے ہیں، اللہ ذو الجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اعلان فرما دیو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا
وأسيرا. میرے محبوبہ انہاں نو کہہ دیو او لوگ جڑے ایک دوجے نو اللہ دی محبت دی خاطر کھانا کھلاندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ کدی او کھانا کھلاندے نے مسکیناں وَيَتِیماں وَأَسِیراں. مسکین ملدا تے انہوں کھانا کھلا دیندے نے، یتیم نظر آمدا تے انہوں کھانا کھلا دیندے نے، کوئی قیدی نظر آمدا تے انہوں کھانا کھلا دیندے نے. کھانا کیوں کھلاندے نے؟ انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا. صرف اللہ دے چہرے دی خاطر ایک دوجے نو کھانا کھلاندے نے. لا نرید منکم جزاء، کسی آدمی نے کول ایدہ بدلہ نہیں چاندے، کسے کل ایرے بدلے اپنیا تعریفہ نہیں چاندے، کسے کل اپنیا عزتہ نہیں چاندے. ایک کھانا کھلاندے نے صرف اللہ دے چہرے دی خاطر ہے. لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. نہ انہاں دے دل دے اندر ایک خواہش ہوندی ہے کہ اسی جنوں کھانا کھلایا ہے وہ ساڈا شکریہ ادا کرے. انہاں دے دل دے اندر اے تمنا بھی نہیں ہوندیاں، اے آرزواں نہیں ہوندیاں جینا سانو کھانا کھلا رہا ہے. اللہ اکبر. اللہ جنوں اسی کھانا کھلا رہے ہیں وہ ساڑے واسطے کوئی چیزاں لے کے آئے، اور دل دے اندر خواہش نہیں ہوندی کہ اے ساڑا شکریہ ادا کرے. تے اللہ فرماندے نے اسی انہاں خوش نصیب لوگاں نو دیواں گے کہ رب ذوالجلال نے ایک پوری لسٹ انہاں واسطے نعمتہ دی تیار فرما دیتی ہے. فرمایا فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ وَلَقَّاهُمْ نَظْرَةً وَسُرُورًا. قیامت دا دن ہوئے گا، اسی قیامت دے شر دے کولوں انہاں نو بچا لواں گے اور انہاں نو چہریاں دے اوتے ترو تازگیاں عطا کر دواں گے تے خوشیاں ہی خوشیاں عطا کر دواں گے. وجزاہم بما صبروا جنتا وحریرا. فرمایا اسی بدلے دے اندر جنت دیا نعمتہ دوانگے، باغ بغیچے دوانگے، تے ریشمی لباس عطا کر دوانگے. متقین فیہا علی الارائک، سونے دے بنے بیڈ عطا کر دوانگے. لا یرون فیہا شمسا ولا زمہریرا. ایسے باغ بغیچے ایسے محلہ عطا کر دوانگے جیدے اندر نہ انہاں نو گرمی لگے گی نہ ہی سردی انہاں نو ستائے گی. رب ذوالجلال نے کئی نعمتہ دا ذکر فرما دیتا ہے. فرمائے سلسبیل میں اسی انہاں نو چشمہ عطا کر دوانگے، کھان واسطے بنس بننے اسی مال پھل میوے عطا کر دوانگے، پہنن واسطے اسی انہاں نو ریشمی لباس عطا کر دوانگے، خدمت واسطے اسی انہاں نو گلمان عطا کر دوانگے. اے میرے اللہ اے ساری نعمتاں کیوں مل رہی ہیں میں؟ فرمایا میری رضا دی خاطر ہے، میرے چہرے دی خاطر ہے. اے میرے بندے
ایک دوجے نو کھانا کھلان والے نے فرمایا ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا۔ بندیاں کو بدلہ نہیں چاہندے تے میں رب انہاں نو آپ بدلہ عطا کر دواں گا۔ اے لوگاں کو شکریہ نہیں چاہندے تے اسی انہاں دی نعمتاں دی آپ قدر کران گے، انہاں دیاں کوششاں دی آپ قدر کران گے۔ آؤ میرے ویر میرے برادر پتہ کی چلدا ہے جڑا بندہ اللہ دی رضا دی خاطر رب دے چہرے دی خاطر کسے نو کھانا کھلاندا ہے، رب ذوالجلال بدلے اندر جنت دیاں نعمتاں جنت دے باغ جنت دے بستر عطا کر دیندے نے اور خدمت واسطے غلمان عطا کر دیندے نے، جنت دیاں نہراں عطا کر دیں گے۔ آؤ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے محبوب علیہ السلام نے انج صحابہ کرام نو واز فرما رہے نے تے نبی دے صحابہ تشریف فرمانے میرے آقا فرماندے نے من صام منکم الیوم صائما، اور میرے صحابہ تواڈے وچوں کون ہے جن نے اج روزہ رکھیا ہوئے؟ جناب صدیق اکبر اٹھ دے نے محبوب سونے میں وہاں جن نے اج نفلی روزہ رکھیا ہے۔ تے میرے محبوب علیہ السلام پھر ایک اور سوال کر دے نے اے میرے صحابہ تواڈے وچوں کون ہے من عاد منکم الیوم مریضا، جن نے کسے بیمار دی مارداری کی دی ہوئے؟ حضرت ابو بکر صدیق پھر اٹھ دینے محبوب سونے میں فلاں بندے دی بیمار پرسی کر کے آیا ہوا ہے، میرے آقا فرماندے نے من تبع منکم اليوم جنازتن، اے میرے صحابہ او کون ہے جن نے آج نماز جنازہ ادا کی دی ہوئے؟ جناب صدیق فرماندے نے محبوب سونے آج میں فلاں مسلمان دا نماز جنازہ ادا کر کے آیا ہوا ہے، تے میرے محبوب علیہ السلام تو السلام فرماندے نے اے میرے صحابہ مینوں اے تے دسونا من اطعم منکم الیوم مسکین، تواڈے وچوں کون ہے جن نے کسے مسکین نو کھانا کھلایا ہوئے، کسے مسکین دی دعوت کیتی ہوئے؟ جناب صدیق اکبر پھر کھڑے ہو جاندے نے محبوب سونے میں اج مسکین نو ہی کھانا کھلایا ہے، تے میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جس بندے اندر ایک والیا جمع ہو جائے انیاں خوبیاں ایک دن دے اندر جمع ہو جائے، اے میرے صحابہ اللہ ذوالجلال اس بندے واسطے جنت دے محل کھول دیندے نے، جنت دے دروازے کھول دیندے نے۔ میرے ویر میرے برادر کدی انجدا اگر موقع بن جائے پتہ چل جائے معاشرے دے اندر یا کوئی بندہ فوت ہو گیا ہے رات نو خبراں مل جان تے تین خوبیاں پنانیاں تے کوئی مشکل نہیں، جدوں پتہ چل جائے میرے معاشرے اندر کوئی مسلمان فوت ہو گیا ہے ان ذہن بنا لے کہ صبح میں انشاءاللہ روزہ بھی رکھنا ہے، صبح میں کسے نہ کسے بیمار بیمار پرسی بھی کرنی ہے، صبح میں کسے یتیم مسکین کسے نو کھانا بھی کھلانا ہے تے نماز جنازہ بھی ادا کرنا ہے۔ جو چار قوالٹیاں ایک دن دے اندر آ جان گیا تے رب ذوالجلال جنت دروازے کھول دیں گے۔ آؤ لوگوں اس حدیث دے وچوں جڑی بات میں سمجھانا چاہنا ہے میرے محبوب علیہ السلام تو السلام نے دعوت دا تذکرہ فرمایا ہے، جڑا بندہ کسے مسکین دی دعوت کر دیندا ہے کسے مسکین نو کھانا کھلا دیندا ہے اللہ او دے واسطے جنت دے دروازے کھول دیندے
نے آنا نہیں سمجھ آئی میرے نبی دے صحابہ جدوں میرے پیغمبر دے فرامین سن دے نے کس طرح تے مہمانہ دی عزت کر دینے کس طرح مہمان کھانا کھلان دینے ایک آن والا آیا ہے میرے محبوب علیہ السلام تو السلام دے کولم ہے اللہ دے نبی جی بھوک دے بیاس نے ستا کے رکھ دیتا ہے کئی دنہ دا بھوکا دے بیاسا کائنات دے امام جی کھان واسطے کھانا مل جائے میرے محبوب علیہ السلام تو السلام نے نہیں فرمایا جا چلا جا تینوں تے اسی جان دے نہیں تینوں تے اسی پہچان دے نہیں میرے ویر میرے برادر محلے اندر کوئی نظر آ جائے کوئی غریب کوئی مسکین نظر آ جائے اور کوئی بے سہارا نظر آ جائے کوئی مسافر نظر آ جائے اے نہ ویکھیا کر تو اینو جاننا کہ نہیں اے نہ ویکھیا کر رشتہ دار ہے کہ نہیں اے نہ ویکھیا کر میرا کوئی تعلق ہے کہ نہیں اللہ دی رضا دی خاطر مہمان کھانا تو کھلا دے زمین تے مہمان راضی ہوئے گا تے آسمان والا رب رحمان راضی ہو جائے گا اے آن والا آیا ہے کہہ لگا محبوب سونے کھانے دی بھوک لگی ہے تے میرے محبوب علیہ السلام فرماندے نے انس جانا میرے گھر دے وچوں جا کے کھانا لے آ ایک گھر دے اندر گئے نے محبوب سونے گھر دے اندر دے چیز کوئی نہیں جا دوسرے گھر دے اندر چلا جائے میرے پیغمبر دے بھائی ایک وقت 9 گھر نے 9 بیویاں نے اللہ دے پیغمبر علیہ السلام دے 9 گھراں دے اندر چکر لگایا گیا ہے اللہ ذوالجلال دی قسم کھان واسطے چیز کوئی نہیں ملدی پئی آئے نبی دا گھر تے او گھر سی اور چنگی والیا کدی 3 دن تک مسلسل چولہا ہی نہیں بلیا میرے نبی دا گھر تے او گھر سی 2 مہینے انجی فاقیہ دے اندر گزر جاندے یا راج اللہ ذوالجلال نے مینوں تینوں او نعمتاں عطا کی دیا نے اللہ ذوالجلال دی قسم پہلے زمانے اندر جڑیاں بادشاہاں نوں وی میسر نہیں سن اج اللہ پاک نے او نعمتاں عطا کر دتیاں نے کدی غور کریا کر کدی توجہ کریا کر اب ویکھنا اج ہر بندہ ہے او دے کول سوٹ کنے نے کنے لباس دے جوڑے نے یار کنے سوٹ کر دے اندر نے اگے بادشاہ کولو اینے سوٹ نہیں سی ہویا کر دے جننے اج عام آدمی دے کول نے او یار گوشت جاؤ اپنے وڈیریاں نوں پوچھ لو اج جڑے بزرگ نے گوشت کدی مہینے بعد جا کے پکدا یا زیادہ ہوندا تے ہفتے بعد پک جاندا اج مینوں گھر تے دکھا ہر گھر دے اندر اللہ دی نعمتاں دی ریل پیل چلدی پئی ہے اگے بادشاہ نوں ٹھنڈا پانی نہیں سی ملدا بڑی بڑی دور تو جا کے 1-2 پیالے واسطے سفر کیتا جاندا یار اج میرے تیرے گھر دے اندر گرمیاں دا موسم ہے ہر گھر دے اندر فریج موجود ہے ہر گھر دے اندر رب دیاں ساریاں نعمتاں موجود نے کھا کھا کے دند ٹوٹ جاندے نے اسی پھر بھی رب دا شکریہ نہیں ادا کر دے اوے کائنات دے امام دا کاری میرے مصطفیٰ دا کاری 3 دن تک مسلسل کدی کھانا نہیں بنیا تے اللہ دی قسم اس گھر دے وچ سوائے شکر دے آواز ہی نہیں سی نکلنی اللہ دا شکریہ ادا ہوندا سی میرے محبوب علیہ السلام دو السلام دا اے پروانہ آکے کہہ لگا محبوب سونیا گھر دے اندر تے کھان واسطے کوئی چیز نہیں 9 گھراں دا چکر لگا لیا ہے تے کائنات امام علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ کون ہے تواڈے وچوں جڑا اس مہمان دی مہمان نوازی کر دوے میرے پیغمبر دا ایک انصاری صحابی اٹھے ہے اللہ دے محبوب علیہ السلام تو السلام جی اے مہمان مینوں دے دیو
میں دی مہمان نوازی کرانگا مہمان نو لے ابو طلحہ انصاری نے تے اپنے گھر دے اندر پہنچ جاندے نے اپنی بیوی نو کہہ لگے نہیں اللہ والی ہے گھر دے اندر کھان واسطے کوئی چیز ہے پیر واسطے کوئی چیز ہے کہہ لگی ہاں اللہ والے ابو طلحہ پیارے ہے ضرور ہے لیکن بچیاں واسطے وے فرمان لگے اج اللہ دے نبی دا مہمان آئی کئی دنہ دا پکھا تے پیاسان آدھے کر دے اندر مہمان آیا ہے تے اللہ والی انج کرنا بچیانو کسے طریقے دے نال پیار تسلیاں دے کے سلا دے اج نبی دے مہمان نو کھانا کھلانے فرمان لگیاں ٹھیک ہے فرمان لگے کھانا تو میرے سامنے رکھ کے جانا تے جدو تو آئے پانی رکھن دے بہانے تے دیوا بند کر جائے اس وقت دے کچھ اصول ایسے انجدے سن مہمان میزبان اکٹھے بہ کے اکثریت کھانا کھا لیا کرتے سن اور ایک بات یاد رکھو یہ ضروری بھی نہیں کہ میزبان مہمان دے نال مل کے کھائے اگر کوئی موقع بن جائے تے کھا سکتا ہے اگر کوئی اور مصروفیت ہے پھر یہ بھی ضروری نہیں کہ میزبان اور مہمان مل کے کھانا کھان حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بندہ درزی ہے انہیں محبوب علیہ السلام تو السلام دی دعوت کیتی ہے کہ کائنات امام علیہ السلام واسطے انہیں سالن بنایا ہے کہ اوہدے اندر کدو بھی ڈالے آئے میرے محبوب علیہ السلام تو السلام کدو بڑا پسند فرماندے نے کہ اللہ دے نبی کھانا کھا رہے نے تے میزبان جے رہے وہ اپنا کام دے اندر مشغول ہو جاندہ ہے تے میرے محبوب علیہ السلام تو السلام نے انہوں کچھ بھی نہیں کیا جدو میرے نبی نے کھانا کھا لیا او میزبان میرے پیغمبر دے کولا جاندہ ہے اللہ دے پیغمبر کو دعا مالندہ ہے اگر میزبان بہ جائے موقع دی مناسبت ویکھنی چاہی دیئے تے الحمدللہ اگر میزبان نہیں بھی بیٹھا تے پھر بھی الحمدللہ تے زیادہ اسرار نہیں کرنا چاہی دائے اللہ اللہ میں دس نئے بیان حضرت ابو طلحہ انصاری فرماندے نے اللہ والی ہے کھانا لگا دیتا جاندہ ہے سامنے ابو طلحہ انصاری بیٹھ جاندے نے تے انہاں دے سامنے مہمان ہے تے بیوی آئی پانی رکھن دے بہانے دیوا بند کر جاندی ہے اللہ اکبر اللہ حضرت ابو طلحہ انصاری نے ایک لقمہ پڑے ہے بار بار انہوں اپنے منہ دے کو لے جاندے نے مہمان سمجھدہ میزبان بھی میرے نل مل کے کھا رہے آئے ادھر مہمان پیڑ پڑ کے کھانا کھا لیندہ ہے یہ صبح آسمان دا سورج طلوع نہیں ہوندہ اللہ ذوالجلال نے قرآن بنا کے میرے محمد تے نازل فرما دیتا ہے فرمایا وَيُحْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ کئی لوگ بھوکے پیاسے ہون دے باوجود اپنے آپ دے اتے دوجیاں نو ترجیح دین والے نے میرے محبوب علیہ السلام نے ابو طلحہ نو بلایا فرمایا ابو طلحہ دسو نا رات مہمان نل کی کر دے رہے ہو یہ بڑے پریشان ہوندے نے محبوب سونے میں کی کرنا ہے فرما اللہ دے پیغمبر فرماندے نے ابو طلحہ پریشان نہ ہو کیڑا کام مہمان دے نال کر دے رہے ہو کہ آسمان والا تواڈی اداواں نو ویکھ کے آسمان تے مسکراندا رہیا ہے اللہ پاک آسمان تے ہسدے رہے نے مسکراندے رہے نے اللہ پاک خوش ہوندے رہے نے فرما لگے محبوب سونیا اے طریقہ اپنایا ہے فرمایا طریقہ تُسی اپنایا ہے تو اڈے حق دے اندر اللہ پاک نے قرآن دی آیت نازل فرما دیتی ہے وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ
काना बिहिम खसासा। कई आप भुखे ते प्यासे रह जांदे ने, लेकिन लोगां नू दावत, लोगां नू खाना खिलांदे ने, लोगां दियां दावतां करदे ने। ते मेरे वीर मेरे बरादर, खाना जरूर किसे ना किसे नू खिलाना चाहिए, कदी ना कदी दावत करनी चाहिए। ते कोशिश करया कर किसे नेक अल्लाह दे बंदे दी दावत हो जाए, किसे नमाजी दी दावत हो जाए। ओएदा मतलब ये भी नहीं कि तुसी गुनाहगार बंदे दी दावत नहीं कर सकते। कोई अयाश, कोई नशई ओनू खाना नहीं खिला सकते, खाना ओनू भी खिला सकते हो। अल्लाह अकबर। अल्लाह मेरे महबूब अलैहिस्सलाम तो सलाम फरमांदे ने, एक औरत फाशा औरत, बदकारा औरत है, वो इंज सफर कर दी जा रही है। उन्हें वेख्या एक कुत्ता जेर है, भुखा ते प्यासा बिलकदा पे है, प्यास की वजह तो तरसता पे है। अल्लाह अल्लाह मेरे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने, उस औरत ने अपना मोजा उतारे है, अपने दुपट्टे नाल बन के पानी दे कुएं दे विचों पानी निकाल के इस कुत्ते नू पिला दिंदी है। मेरे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने, वो कुत्ते दी प्यास खत्म हुंदी है ते आसमान वाले रब ने उस औरत दे जिंदगी भर दे सारे गुनाह नू माफ फरमा दिता है। पता की चलदा है, मौके दी मुनासबत दे नाल अगर कोई गुनाहगार आदमी भी सामने वे ते ओनू ही खाना खिला दिओ। कई मरतबा इंज हुंदा है, कोई भुखा ते प्यासा हुंदा है, बिलकदा हुंदा है, तेरे खाना खान दी वजह तो अल्लाह ओनू जिंदगी अता फरमा दिंदा है। तो यार कुत्ते नू खिलाना इतना अजर सवाब है, मैं पूछना जरा इंसाना नू खिलाएगा ओदे वास्ते कितना कुछ सवाब होएगा। और मेरे महबूब अलैहिस्सलाम तो सलाम ने फरमाया, ला याकुल तामका इल्ला तकीयुल, फरमाया कोशिश करया करो तुहाडा खाना खाए ते मुत्तकी बंदा खाए। मुत्तकी लोगां नू लब लब के इहदे नाल अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने जेड़ा मसला समझाया है, अगर कदी कोई मुसाफिर गरीब जिवें दा भी नजर आ जाए ते उन्हें खाना खिला दिओ। लेकिन अगर खसूसन कदी दावत का एहतमाम करना होए ते यार मेरे पैगंबर फरमांदे ने, मुत्तकी बंदे नू लब के उन्हें खाना खिलाया करो। कदी वेख्या कर कोई महल्ले दा बुजुर्ग नमाजी नजर आंदा है, क्या करो बुजुर्गो आओ अज साडे घर दे अंदर खाना खा लवो। कदी मस्जिद दा इमाम नजर आ जाए, मस्जिद दा खतीब नजर आ जाए, यार इन्हां सभा दे उत्ते 5 वक्त रब दे सामने सर सजदे अंदर रख के रब नू याद करने वाला कोई नजर आ जाए, और मस्जिद की सफाई करने वाला खादम नजर आ जाए, अल्लाह दुल जलाल दी कसम मेरे महबूब ने ते उस बंदे दे ईमान दियां गवाहियां दे दित्तियां ने। जरा बंदा मस्जिद दियां सफाइयां करदा है, यार मस्जिद दी सफाई करने वाला कोई नजर आ जाए, अल्लाह अल्लाह कोई कदी मुअज्जिन नजर आ जाए, कदी किसे नु बुला लिया, कदी किसे नु बुला लिया, अल्लाह वाले आना साडे घर दे अंदर आके खाना खा ले, साडे घर दे अंदर आके पी ले। मैनू याद आया मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तालीमात मुहद्दिसीन ने किवें अमल करके दिखाया है। इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह उन्हां दे उस्ताद ने इमाम शाफी रहमतुल्लाह अलैह ते अक्सरियत ना इमाम अहमद बिन हंबल अपने घर दे अंदर इमाम शाफी दा तज़किरा करया करदे ने। और लोगों अपने घरां दे अंदर रब दे वलियां दे तज़किरे करया करो, अपने घर दे अंदर नेक लोगां दे तज़किरे करया करो। हाय जिथे नेक लोगां दे तज़किरे होने सन उथे कंजरां ने जगह मन लईयां ने, जिथे रब दे वलियां दे तज़किरे होने सन उथे मोबाइलां दे अंदर बेहयाई आम हुंदी जा रही है, फिर नस्लां ते औलादा भी उंज दियां ही परवान चलनियां ने ना। इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह
اکثر امام شافعی دا تذکرہ کریا کر دے تے ایک مرتبہ امام شافعی رحمت اللہ علیہ نو دعوت دیتی کھانے دی. آئے امام شافعی کھانا کھاتا ہے تے کھانا کھا کے عشاء تو بعد دا ٹائم ہو گیا ہے. امام احمد بن حنبل نے انہاں نو الگ کمرہ دے دیتا ہے تے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی بیٹی ہے ویندی ہے میں ویکھا وقت دا امام رات کیویں گزاردا ہے. اللہ ساڑیاں بیٹیاں ساڑیاں بہناں نو بھی انج دی سوچ عطا فرما دے. اللہ اکبر. اللہ ویندی وقت دا امام کھانا کیویں کھاندا ہے رات کیویں گزاردا ہے تے اللہ والے جڑے ہوندے نے او کھانا کم کھایا کردے نے لیکن امام شافعی رحمت اللہ علیہ پیٹ بھر کے کھانا کھاندے نے. دوسری بات بیٹی نے اے ویکھی ہے کہ ساری رات بستر اتے لیٹے رہے نے تے اٹھ کے انہاں نے تہجد تک بھی ادا نہیں کیتی. تیسری چیز ویکھی وضو واسطے جویں پانی رکھیا سی صبح فجر تو بعد اونجی پانی پیا ہے پانی نال وضو بھی نہیں کیتا انجی نماز ادا کر لئی ہے. بیٹی اپنے باپ نو کہہ لگی ابا جان اے اوہی امام شافعی نے جنہ دا اکثریت تسی تذکرہ کردے ہو. فرما لگے ہاں بیٹی اوہی امام شافعی نے. کہہ لگی ابا جان اتن مینو اعتراض نے اسی تے نبی پاک دیاں حدیثاں پڑھیاں نے اور تواڈے کول تعلیم حاصل کیتی ہے کھانا کھاؤ تے بھوک رکھ کے کھانا چاہیدا ہے تے امام شافعی نے بھوک رکھ کے نہیں پیٹ بھر کے کھانا کھادا ہے. دوسری دو چیزاں بھی دسیاں. امام احمد بن حنبل اپنے استاد امام شافعی کو جا کے تین اعتراض رکھ دینے تو امام شافعی فرمان لگے اے احمد بن حنبل جتھے تک تیری پہلی بات ہے میں کھانا کیوں پیٹ بھر کے کھاتا ہے. نبی علیہ السلام تو السلام دا فرمان ہے نیک لوگاں نو کھانا کھلایا کرو تے میں ویکھیا مینوں کھلان والا نیک بندہ ہے تے اے دا رزق حلال دا رزق ہے تے جیڑا رزق حلال ہوئے اللہ نے او دے اندر بڑی خیر رکھی ہوندی ہے. میں کھانا پیٹ بھر کے اس واسطے کھاتا ہے کہ میں پیٹ بھر کے کھانا کھاواں گا اللہ اے مال دی خیر دی وجہ تو پیٹ دیاں کئی بیماریاں نو ختم فرما دیں گے. سوچ ہے اپنی اپنی کہ نیک بندے دا کھانا ہے نیک بندے دا کھانا ہے میں پیٹ بھر کے کھاواں. فرما لگے جی دوسری بات ہے ساری رات میں بستر اتے لیٹیا رہا ہاں اللہ دی قسم ایک منٹ بھی میں اکھ نہیں لا کے ویکھی. ساری رات پیغمبر دی ایک حدیث میرے سامنے آ رہی سی تے او دے وچوں میں مسئلے اخذ کر رہا سا تے ساری رات اندر اس ایک حدیث دے وچوں میں 72 فقہی مسئلے استنباط کیتے نے نکالے نے. ساری رات میں حدیث سوچ کے ایک حدیث دے وچوں 72 مسئلے نکالے نے. کنے 72 مسئلے تے ساری رات میں حدیث دے بارے سوچدا رہا وا ایک لمحہ بھی سو کے نہیں ویکھیا. اس واسطے میں تہجد نہیں ادا کر سکیا. تے تیسری جڑی بات ہے یہ پانی اونجی پہ ہے میں وضو نہیں کیتا. فرمان لگے میں اس واسطے وضو نہیں کیتا جڑا عشاء دا وضو سی میرا او برقرار سی اسے وضو دے نال میں نماز فجر ادا کر لئی ہے
اللہ اکبر اللہ لوگوں دعوت ہو تے انج دے نیک رب دے ولیاں دیاں میرے محبوب علیہ السلام تو السلام نے فرمایا تیرا کھانا کوئی پرہیزگار بندہ کھا جائے تیرا کھانا کوئی متقی بندہ کھا جائے رب دا ولی کھا جائے دعوت کریا کرو رب دے ولیاں دیاں اور دعوت کریا کرو مسجد دے اندر آگے نمازاں ادا کرنے والے دیاں دعوت کریا کرو محلے دے نیک بزرگاں دیاں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ مسکینا ویتیما واسیرا اللہ ذوالجلال نے ایک نبی ابراہیم دا تذکرہ فرمایا ہے انہاں کل چند مہمان آئے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا ابراہیم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنيذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط ابراہیم علیہ السلام کو مہمان آئے آگے انہوں نے سب تو پہلے کیا جی السلام علیکم کی کیا ہے مہمان چاہیے جب کسی گھر دے اندر جائے سب تو پہلے تو ابراہیم علیہ السلام نے سلام کا جواب دیتا تے فوراً اندر گئے انہوں نے بٹھایا کچھ وقت واسطے مہمان دوروں آنا میزبان نو چاہیے کچھ وقت واسطے انہوں نے ٹھہرائے انہوں نے آرام کرن دے او آرام کر رہے نے تے ابراہیم علیہ السلام تو السلام انہاں دے سامنے جو طاقت حسیت سی بچڑا بھن کے لے آ کے سامنے پیش کر دیتا ہے بہترین ڈش لے آ کے پیش کر دیتی تو پتہ کی چلتا ہے جنی طاقت حسیت ہوئے او دے حساب دے نال دعوت کرنی چاہیے اچھا کھانا بھی کھلا سکتا ہے اور جنی اللہ پاک نے کسی دال دی توفیق عطا فرمائی ہے دال بھی کھلا سکتا ہے اور میزبان نو چاہیے کہ مہمان جنہیں مہمان اور مہمان نو چاہیے میزبان دے بارے کہ کدی او دے کھانیاں دے اندر کیڑے نکال لے اور جو انہیں دعوت کی تھی جو انہیں پتہ ہی نہیں دعوت کیویں کری دی ہے تینوں بودا چاچے خاندار انہوں پتہ ہی نہیں دعوت کیویں کری دی ہے اور دل دا خلوص دیکھو دل دی محبت دیکھو پیار دیکھو میں یاد آیا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ غیر مسلک دی مسجد پتر وابی ہو گیا ابا یہ دوسرے پاسے وے ابا کہہ لگا پترا جنہ مولویاں تو کہنا نا بلانا ہے تے میں انہاں دی دعوت کرنی ہے کھانا میرے گھر دے وچوں کھان کہہ لگا ابا جی ٹھیک ہے کھانا پکایا تے ابے نے دال پکا لی دال بھی پتلی پکائی اج ویکھیے اے مولوی کردے کی نے کئی سوال آندے نے مولویاں نو بھی سوال آندے نے دال بنا لی پتلی جی تے انہاں نے نا دال جی ویکھی دال ہے اے نہیں کہا چکوئے کھانا تانوں پتہ نہیں اسی کون ہاں نہیں کھانا کھادا نال ایک اور بندہ ہے فرمان لگے اللہ والیا کھانا رج کے کھانا ہی کھانا رج کے کھانا ہی دال دا پیالہ ہے منہ نو لایا پی گئے فرمان لگے اللہ والیا ہو رہا ہے لیا بڑا مزہ آ رہا ہے یار تیری دال دا بڑا ذائقہ ہے وہ اللہ والے نے لے آ کے پھر پیش کیتا پھر پیالہ پی گئے وہ بڑا حیران پریشان ہویا یار ساڈے مولوی کھیرا تے حلوہ تے علاوہ رک دے کوئی نہیں تے یہ عجیب مولوی ہے پھر انہوں نے جا کے مسجد اندر درس دیتا تے صحیح بخاری دیاں کئی حدیثہ بیان کی دیاں نال فرما لگے مولوی جی جو میں حدیث بیان کرنا وام اے فلاں حدیث صحیح بخاری دی جنہوں نبی پاک نماز شروع کر دے رفع الیدین کر دے
جے رکو جام دے رفع الیدین کر دے، رکو جو سر اٹھام دے رفع الیدین کر دے۔ مولوی جی اے حدیث صحیح بخاری اندر ہے وے؟ مولوی کہندا جی ہے وے۔ کئی حدیثہ بیان کر کے نا اوہی چودھری پنڈ دا اٹھیا کہہ لگا مولوی جی صحیح بخاری اندر اے حدیثہ واقعی ہے نے؟ کہہ لگے ہے نے۔ فرما لگے کدی تری سانو صحیح بخاری دیاں حدیثہ دسیاں کیوں نہیں؟ اس اللہ دے ولی دے کھانے دے انداز دی وجہ تو اللہ پاک نے پورے پنڈ نو ہدایت عطا فرما دیتی ہے، عقیدہ توحید دی دولت دے نال مال فرما دیتا ہے۔ اگر کوئی دعوت دوے خلوص دے نال کھانے نو نہ ویکھیا کر، کھانا کھلان والے دے خلوص نو ویکھیا کر۔ کس خلوص دے نال دعوت کر رہا ہے؟ ایدے جذبات کی نے، ایدی محبت کی ہے۔ اور قرآن مجید نے دعوت دے آداب بیان کیتے نے۔ میرے پیغمبر دی نا ایک بیوی ہے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ، انہاں نکاح ہویا، نبی علیہ السلام نے ایک صحابی نو بھیجیا جا کے نہ فلان بھی بلا کے لیا، فلان بھی بلا کے لیا، فلان بھی بلا کے لیا ولیمے دے۔ تے رستے اندر جڑا بندہ نظر آ جائے نا انہوں بھی بلا لے۔ نبی پاک نے ولیمہ کیتا، نبی پاک نے ولیمہ کیتا، انہوں بھی بلا لے۔ اور میں نے یاد آیا حدیث، میرے محبوب علیہ السلام نے فرمایا سب تو بہترین دعوت ہوئے ولیمے دی جیدے اندر غریب لوگ بھی شامل ہون، اور سب تو بدترین ہو دعوت ہے جتھے اونا نو بلایا جائے جڑے آنا نہیں چاندے، جڑے آنا چاندے نے اونا نو بلایا۔ اور غریب آنا چاندے نے نا، ایک کہندہ بلانا انہوں ہے جیدے کوئی 5000 دا نوٹ تے ملے ہیں انہوں بلانا ہے۔ اور جیدے کوئی کپڑے لے کے آئے، کوئی سوٹ لے کے آئے، کوئی جتی لے کے آئے، کوئی گفٹ لے کے آئے۔ قرآن کہندہ انما نطعمکم لوجہ اللہ، جیرے اللہ دے چہرے دی خاطر کھانا کھلان دے نے، اور لوگا کولو بدلہ چاند دے، بدلہ لوگا کولو نہیں۔ جنت دی صورت اندر اللہ انہوں آپ بدلہ عطا کر دوے گا۔ تے میرے پیغمبر فرماندے نے بدترین دعوت ہو دعوت ہے جیدے اندر عمرانو بلایا جائے، غریبانو ترک کر دیتا جائے، غریبانو نہ بلایا جائے۔ میرے محبوب فرماندے نے اے بدترین دعوت ہے۔ تے اللہ دی قسم میں اج معاشرے اندر وینا پیا ہے اور ساڈیاں دعوتاں بدترین دعوتاں بن چکیاں میں۔ اسی انہاں دے جا کے ترلے کرنے جڑے آنا نہیں چاہندے، تے جڑے آنا چاہندے نے انہاں نو بلاندے، انہوں نے نہیں اسی بلان دے، اسی کہنے نہیں انہوں بلاؤ جیدے جا کے پیری بھی پہنا پوے، انہوں بلاؤ جیدے جا کے ترلے بھی کرنے پہنے۔ میں کدی کیا کرنا وہاں، اور جیدے تو ترلے کرنے شاید کہ تیرے جنازے اندر بھی شامل نہ ہوئے، انہوں بلایا کر جیدے محلے دے وچوں اٹھا کے کندھیاں دے اوتے تیرا جنازہ اٹھا کے لے جانے، یا جری تیری جا کے نماز جنازہ ادا کر لے، انہاں نو کھانے تے بلایا کر، انہاں دیاں مہمان نوازیاں کریا کر، اللہ دی رضا دی خاطر انہاں لوگاں نو کھلایا کرے۔ تے میرے محبوب پیغمبر فرماندے بلا کے لے آوئی، بلا کے لے آندہ گیا، جدن ولیمہ اودن ہی بلایا جا رہا، اودن ہی۔ تے ساڑھے ہاں پتہ کی رواج ہے، لے تو کندیا تو کریسنا پیا سانو، تینوں پتہ نہیں دعوت کیویں دئی دی ہے، کوئی 4 دن پہلے دعوت دینی سی، تیرے وہاں سی ویلے پھرنے ہاں کہ آج دعوت ہے، تینوں سی یاد آ گیا، اودن تے یاد نہیں آئے۔ اے جہالت اے کسی ٹائم بندے نہیں بھی یاد رہندا، کارڈ دینا نہیں بھی یاد رہندا، ضروری نہیں کارڈ دے کوئی دعوت ہوندی ہے، کارڈ تو بغیر بھی اور تو کہ من کارڈ دیتا سی بس اونجی منہ نال گیا سی، کوئی کارڈ دی زبان نالوں زیادہ اہمیت ہے۔ ایک بندہ زبان تو کہہ رہا ہے کہ بھئی ولیمے تے آنا ہے تے اوری دعوت نو، میرے پیغمبر فرماندے نے جن نے ولیمے دی دعوت نو ٹھکرایا، اگر اور اندر اللہ دی نافرمانی بغاوت نہیں،
تے میرے پیغمبر فرماندے نے فقد اصلہ و رسولہ، انہیں اللہ تے او دے رسول دی نافرمانی کیتی ہے، اللہ تے او دے رسول دی نافرمانی کردا پیا ہے۔ جے دعوت نو ٹکرا رہا کی دی نافرمانی کردا پیا ہے؟ اللہ تے او دے رسول دی نافرمانی کردا پیا ہے۔ تے نبی علیہ السلام نے ایک اور مسئلہ سمجھایا ہے، تے جدوں کسے دے گھر دعوت ہوئے، جدوں کسے دے گھر دعوت ہوئے، جنوں بلایا جائے اوہی جائے، جنوں بلایا جائے۔ کئی مرتبہ مجبوری بن جاندی ہے کہ انسان کسی نوں دعوت دیتی جاندی ہے، کوئی مہمان آ کے بہ گیا ہے یا او دے نال کوئی آدمی انہوں چھڑ کے جا نہیں سکتا، پھر میزبان اطلاع کر دے اللہ والے اگر اجازت ہوئے تے ایک بندے نو منا لے آواں۔ صحیح بخاری اندر ایک حدیث موجود ہے، حضرت ابو شعیب انصاری نے، انہوں نے میرے پیغمبر دے چہرے وال ویکھیا، کئی دنوں دا انج لگدا ہے پیغمبر نو افاق ہے، بھوک تے پیاس نے ستایا ہے۔ فرماندے نے اپنے غلام نو 5 بندیاں دا کھانا تیار کر، غلام کھانا تیار کر دے، اے جا کے میرے پیغمبر دعوت دیندے نے، محبوب سونیا ایک تسی ہو تو 4 آدمی اور لے کے آ جاؤ۔ 4 آدمی میرے پیغمبر اور لے کے آ رہے نے، تے ایک بندہ میرے پیغمبر کو مسئلہ پوچھدا چلدا او بھی ابو شعیب دے گھر تک پہنچ جاندا ہے، تے میرے محبوب علیہ السلام فرماندے نے بھئی یہ مسئلہ پوچھدا آ گیا ہے، اگر تیری اجازت ہے تے اندر آ جاندا ہے، اگر اجازت نہیں تے ایتھوں ہی واپس چلا جاندا ہے۔ اگر تو اجازت دے تے آ جائے، کیا لگا محبوب سونے میں اجازت دے رہا ہوں، میں اجازت ہے۔ کئی مرتبہ انج ہوندا ہے کہ کھانا 2-3 بندیاں دا ہے، اے جی بیگم نال لے چلو، بچیاں نوں نال، بچے بھی تے میرے نے، دعوت تیری کیتی ہے تیرے بچیاں دی، میزبان نو پریشان کرنا۔ میرے پیغمبر دے کوئی کسے پوچھیا محبوب سونیا کوئی بن بلائے دعوت اتے چلا جائے، میرے آقا فرماندے نے جدو داخل ہو رہے ہیں تے چور بن کے جا رہے ہیں، جدو نکلدا پیا تے ڈاکو بن کے نکلدا پیا، لٹیرا بن کے نکلدا پیا، بغیر اجازت تو کسے دیاں جا کے کھانا کھلانا ہے، جا کے کھانا کھانا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جدو جا رہے ہیں تے چور بن کے جا رہے ہیں، تے جدو واپس آ رہے ہیں لٹیرا تے ڈاکو بن کے جا رہے ہیں۔ کی پتہ ہی میزبان نے پتہ نہیں کنا کو کھانا تیار کیتا ہے، اٹھا کے تو اپنے نال کئیاں نو لے جائے، اٹھا کے 1-2 بندے نو لے جائے، 3 بندیاں دا کھانا ہے تے 4-5 بندے چلے جائے، تے میزبان پریشان ہو جائے۔ میرے پیغمبر نے یہ دعوت دی تعلیم دیتی ہے نا، اور دعوت دی وجہ تو دل اندر محبت آنی چاہیے، نفرت آنی چاہیے، نفرت نہیں آنی چاہیے۔ اور میرے پیغمبر نے اپنی ایک بیوی دا ولیمہ کیتا، حضرت زینب، بھائی اس بارے سورۃ احزاب کے اندر اللہ نے اندر ادب بیان کیتے کہ جس وقت دعوت دیتی جائے نا تے پہلے نہ جاؤ، کھانا پکے گا پھر جانا چاہیے، جو کھانا پکے پھر، اے نہیں کہ تسی پہلے چلے جاؤ۔ لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین اناہ، فرمایا پہلے نہ جاؤ، پہلے جاؤ۔ مثال تو ایک بندے نو دعوت دیتی گئی ہے 2 بجے دی، وہ جا کے صبح 10 بجے بہ جائے تو وہ جڑا میزبان ہے انہیں کھانا بھی تیار کرنا ہے کہ نہیں، ظاہر ہوئی کوئی مصروفیت ہے کہ نہیں، انہیں چودھری جائے گا کہے گا میرے کو ہی بیٹھا رہا، وہی کھانے دی انتظام بھی انہیں ذمہ ہے نا، تو جدو دعوت دیتی ہے اس ٹائم جانا چاہیے تھا، یہ نہیں کہ اتنے جا کے بہ جائے ان کھانا پکے گا تے پھر ویکھاں گے، پھر کھا کے جاؤں گے، پھر انج نہیں۔ دوسرا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ یہ کھانا کھلاندے، کھانا کھاندے، کبھی کلے کھانا نہیں کھادا، صحیح بخاری اندر موجود ہے، کسی مسکین نو نال بٹھا کے کھاندے سن، کسی مسکین نو، تے جڑا مہمان ہے نا انہوں چاہیے تھا میزبان دا خیال رکھے، کسی ٹائم انج ہوندا ہے کھانا گھٹ دا نظر آندا، کھانا
ਕੰਮ ਹੁੰਦਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ। ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਆਪਣੀ ਰੂਟੀਨ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਚੱਲਦਾ ਰਹੇ। ਚਲੋ ਕੋਈ ਨਹੀਂ ਗੱਲ, ਇਹਨੂੰ ਕਿਹਨੇ ਕਿਹਾ ਸੀ ਦਾਵਤ ਕਰ, ਇਹ ਵੀ ਅੱਗੋਂ ਦਾਵਤ ਕਰਕੇ ਤੇ ਦਿਖਾਏ ਦਾਵਤ ਕਰਨੀ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹੈ। ਨਾ ਨਾ ਵੀਰੋ, ਇੰਜ ਨਹੀਂ। ਇੱਕ ਆਇਆ ਮਸਕੀਨ, ਉਹ ਖਾਣਾ ਖਾ ਰਿਹਾ, ਜੋ ਖਾਣਾ ਖਾ ਲਗਾ, ਜੋ ਪੇਟੂ ਛੱਡੇ ਹੀ, وہ چھڑے ہی نہ۔ حضرت عبداللہ بن عمر جدو چلا گیا اپنے شاگردوں کہہ لگے اگو اس بندے نو لے آنا، یہ بندے نو خیال ہی کوئی نہیں، اس بندے نو لے آنا۔ فرمان لگے نبی پاک نے فرمایا جی مومن ایک کام تیری جو کھاندا ہے تے جڑا کافر منافق ہے او 7 آنتریاں جو کھاندا ہے تے انج کوئی 7 آنتریاں جو کھا کے چلا گیا ہے۔ تے مہمان نو چاہیے میزبان دے کھانے دا بھی خیال رکھے، ویسے بھی کھانا بھوک رکھ کے کھانا چاہیے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ دنیا دے اتے ہر وقت ہی سیر ہو کے کھاندا ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں بھکھیا تے پیاسا رکھے گا۔ ہر کدی کبار ہویا کوئی ڈش اچھی لگی یا کسی دی چاہت ہوئی انسان رج کے کھا لے، ایک ہی ہر وقت انسان ایک ہی روش تے رہے۔ ویسے جہاں بندہ زیادہ کھاندا ہے نا عبادت اندر سست ہو جاتا ہے، عبادت دے اندر وہ سست ہو جاتا ہے۔ تو قرآن نے پھر ایک ادب بیان فرمایا جدو کھانا کھا لو نا، کچھ صحابی آئے وہ پہلے آ کے بیٹھ گئے، ولیمہ کھا لیا، ولیمہ کھا کے پھر اٹھن دا نا ہی اوتھی بیٹھ کے گلا گلا کرن لگ پئے۔ نبی علیہ السلام انہاں کول اٹھ کے چلے گئے، حضرت عائشہ دے گھر دے اندر گئے، سید عائشہ فرمان لگی محبوب سونیا مبارک ہوئے شادی دی، فرمایا خیر مبارک، اللہ دے نبی خیر ہے، اپنی بیوی کو نہیں جا رہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے کچھ مہمان بیٹھے نے، کچھ مہمان بیٹھے نے۔ نبی پاک گئے دوبارہ واپس، یہ اٹھ کے چلے گئے ہوں گے، وہ چودھری اتھو گئے اوتھے ہی گلا دے اندر لگے نے، تے نبی علیہ السلام پھر عائشہ دے کول، پھر تانوں پتہ سوکھنا ہوندیاں نے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے نال دل لگی کرن لگ پئیاں، تے نبی علیہ السلام پھر گئے، پھر اوتھے ہی بیٹھے نے۔ تے اللہ پاک نے قرآن دی آیت نازل کر دیتی، فرمایا ان ذالکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق۔ فرمایا تسی نبی نو انج اذیت دیندے ہو، ولا مستانسین لحدیث، اوتھے دل لگا کے گلا نہ کر دے رہا کرو، جدو کھانا کھا لو تے واپس اپنے گھراں دے اندر چلے جاؤ، گھراں دے اندر۔ ہاں یہ دعوت دا اصول ہے، کوئی دعوت کردا ہے کھانا کھا لیا تے مہمان نو کی چاہیے کیونکہ انہیں اگوں برتن وغیرہ یا کوئی چیزاں سنبھالنیاں نے، اگر اوتھے ہی بیٹھا رہے پھر ہی انہوں اذیت پہنچے گی۔ فرمایا میزبان نو اذیت پہنچے گی۔ ہاں اگر میزبان اصرار کردا ہے، وہ اصرار کردا پیا ہے، کئی دے نال زیادہ دل لگی ہوندی ہے کہ یا چلو کھانا کھا لو بعد دے اندر کوئی 4 باتاں کر لواں گے، اگر میزبان اصرار کردا ہے تو پھر ٹھیک ہے۔ ویسے جے اگر وہ بیچارہ کہندا ہے جو بہ جو ایک ادھی واری تے کہنا ہی ہوندا نا، کس نے یہ نہیں کہنا کھانا کھا لے چل جا نکل جا، یہ تو کوئی بھی نہیں کہندا۔ جے کوئی بندہ جان لگدا تے میزبان تے کہندا یار بہ جا کوئی 2 منٹ ہور، ایک اچھا 2 منٹ کیا ہے ہن 2 گھنٹے تو گھٹ میں بہنا، یہ طریقہ اسلامی طریقہ نہیں۔ اور ایک اور آخری بات کریے تے بات نو ختم کریے۔ بعض مرتبہ انسان کسی نے دعوت دینا، دعوت 3 طریقے نے۔ کنے طریقے نے؟ مفتی تقی عثمانی دیوبندی عالم، بہت بڑے عالم دین ہے کراچی دے، جان دے ہوگے پیچھے کر کے انہوں نے ایک ویڈیو بھی وائرل ہوئی، انہوں نے بھائی فوت ہوئے، دعا فرماؤ اللہ نے جنت عطا فرمائے۔ ساڈا دل بڑا کھلا الحمدللہ، سی سارے واسطے دعاواں کرنے ہیں، تے جنہاں دی گلاں چنگیاں ہونا سی انہاں کولوں دلیل بھی لینے ہیں۔ تے انہاں دا بھائی فوت ہویا نا، تانوں پتہ انہاں نے نماز جنازہ پڑھائی تے آہستہ آہستہ انہوں نے سورۃ فاتحہ بھی پڑھی، آہستہ تک ہی پڑھی تے آج جڑا مائک نا بڑا اترا ہے، اے مائک دے اندر آواز کیچ ہو گئی تے وہ آہستہ آہستہ پڑھدے پئے سن تے بعد نے کسی سوال کر لیا مفتی صاحب تسی جنازے اندر فاتحہ پڑھیے خیر ہے؟ فرمان لگے میں فاتحہ کیوں نہ پڑھا، اے میرے محمد دی سنت ہے۔ انہوں نے وقت امام ابو حنیفہ کیا جاندہ ہے مفتی تقی عثمانی نو، پاکستان میں پورے دنیا دے اندر انہوں نے ایک نام ہے۔ فرمان لگے نبی پاک دی سنت ہے، میرے پرا دا جنازہ سی میں پرا دے جنازے تے نبی پاک دی سنت میں چھوڑ دوا۔ ہائے اللہ دی قسم انج تے بندے ہوندے نے،
ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਮਸਲਕ ਨੂੰ ਨਹੀਂ ਵੇਂਦੇ, ਪੈਗੰਬਰ ਦੀ ਸੁन्नत ਨੂੰ ਵੇਂਦੇ ਨੇ। ਉਹਨਾਂ ਦੀ ਮੈਂ ਇੱਕ ਗੁਫ਼ਤਗੂ ਸੁਣੀ, ਫਰਮਾਨ ਲਗੇ ਦਾਵਤ ਕੇ 3 ਉਸੂਲ ਹੈ, 3 ਤਰੀਕੇ। ਇੱਕ ਦਾਵਤ ਇਹ ਵੇ ਅੰਦਾਜ਼, ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਘਰ ਬੁਲਾ ਕੇ ਖਾਣਾ ਖਿਲਾਓ। ਇੱਕ ਇਹ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਘਰ ਬੁਲਾ ਕੇ, ਮੰਨ ਲਗੇ ਇਹ ਵੀ ਦਾਵਤ ਠੀਕ ਹੈ। ਦੂਸਰੀ ਇੱਕ ਦਾਵਤ ਇਹ ਵੇ, ਤੁਸੀਂ ਵੇਖਦੇ ਹੋ ਕੋਈ ਬੰਦਾ ਮਸਰੂਫ ਹੈ, ਉਹਦੀ ਲਾਈਫ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਹੈ, ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਖਾਣਾ ਬਣਾ ਕੇ ਉਹਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਭੇਜ ਦਿਓ। ਇਹ ਵੀ ਦਾਵਤ ਦਾ ਇੱਕ ਤਰੀਕਾ ਹੈ, ਉਹਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਖਾਣਾ ਭੇਜ ਦਿਓ। ਫਰਮਾਨ ਲਗੇ ਇਹ ਵੀ ਦਾਵਤ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ। ਫਰਮਾਨ ਲਗੇ ਸਭ ਤੋਂ ਬਿਹਤਰੀਨ ਦਾਵਤ ਦਾ ਤਰੀਕਾ ਕੀ ਹੈ? ਫਰਮਾਨ ਲਗੇ ਸਭ ਤੋਂ ਬਿਹਤਰੀਨ ਦਾਵਤ ਦਾ ਤਰੀਕਾ ਇਹ ਵੇ کہ ایک بندہ مصروف ہے، محدثین شیخ الحدیث نے، وہ تسی انہوں دعوتہ دے ہر روز بلاؤ، وہ حدیث پڑھا سکتے ہیں؟ حدیث تے نہیں پڑھا سکتے۔ سارا دن جنہ نے مسئلے دے حدیث تے ہوتے بیٹھنا ہے، وہ تسی کہا سی انہوں دعوت دیتی سے دعوت قبول ہے، تو انہوں نے اللہ دے اس رسول نافرمانی کی دی ہے۔ نا ویرو، کسے دے وقت دا بھی لحاظ رکھنا ہے، وقت دا لحاظ رکھنا ہے۔ اور میں نو یاد آیا سعید بن مسیب رحمت اللہ علیہ، بہت بڑے بلکہ تابعہ دے وچوں کہندے نے پہلے نمبر تے تابعی سعید بن مسیب نے۔ انہاں دا ایک شاگرد سی، 2-3 دن غیر حاضر رہیا، واپس آیا، پوچھیا بیٹا خیر ہے؟ تو کہیں چھٹی نہیں سی کیتی، 2-3 دن مسلسل غیر حاضر رہیا۔ فرما لگے استاد جی میری بیوی فوت ہو گئی، میں اس وقت چھٹیاں کیتیاں نے۔ فرما لگے اللہ والیا سانو بھی اطلاع دیندا، اسی بھی نماز جنازہ دے اندر شامل ہو جاندے ہیں۔ تو شاگرد نے جواب دیتا نا، فرما لگے استاد جی دل تے میرا ہے سی بیوی میری ہوئے تے جنازہ تسی بھرا دیو، اس تو ود کے میرے واسطے اعزاز نہیں سی۔ لیکن استاد جی میں سوچیا تواڈے کول کئی ہزار طلباء میرے پیغمبر دیاں حدیثاں سکھدے نے، اگر اتنا لمبا سفر طے کر کے آؤ گے تے او محروم رہ جائیں گے انیاں حدیثاں سنن تو۔ میں کیا استاد دے محترم دا ٹائم ضائع نہ ہوئے، میں تے اس واسطے دعوت نے دیتی تے سعید بن مسیب نے جنہ دی بیٹی دے رشتے وقت دے وزیر تے حکمران اپنے بیٹے واسطے منگ دے نے، کسے نو اپنی بیٹی دا رشتہ نہیں دے رہے۔ فرما لگے ہوئے جوانہ ادھر انہوں نے پوچھیا اگر تیرا نکاح اپنی بیٹی نال کر داواں تے تینوں منظور ہے؟ شاگرد پیرا تھلو زمین نکل جاندی ہے، استاد جی تہاڈی بیٹی ہوئے تے میرے نال نکاح ہو جائے۔ فرمان لگے ہاں، اپنے گھر دے اندر گئے، اپنے شاگردیاں خوبیاں دسیاں نے، نال بیٹی نے رضامندی دا اظہار کیتا ہے، اپنی بیٹی دا نکاح او دے نال کر دیندے نے۔ فرماندے نے میری بیٹی نو لے کے اپنے علاقے اندر چلا جا، استاد جی میں حدیثاں سکھنیاں نے۔ فرمان لگے جیڑا علم سعید بن مسیب دے سینے دے اندر ہے وہ سارا علم اپنی بیٹی نو سکھایا ہے، جا کے میری بیٹی کو علم بھی سکھ لیتے، تیرے نکاح دے اندر بھی آ گئی ہے، بیوی بن کے علم سکھایا ہے تے او شاگرد بھی وقت دا ولی بن کے نظر آیا۔ کی میں دسنا ٹائم دا خیال رکھیا۔ فرما لگے کوئی بندہ مصروف ہے او دے وقت دا خیال رکھیا جائے، اگر کھانا ہے تے او نہیں آ سکتے یا کھانا نہیں بنا کے دے سکتے، کچھ نقدی انہوں نے دے دیو، حضرت صاحب ساڈے والوں پیسے نے ایک قبول کر لو، گھر دے اندر آپ بھی کھا لیا جے تے بچیاں نو بھی کھلا دیا جے۔ فرمایا اے بھی سب تو مفتی تقی عثمانی صاحب فرماندے نے اے سب تو بہترین دعوت دا طریقہ ہے۔ اگر تسی کسے دے وقت دا لحاظ رکھ دیو، وقت دا خیال رکھ دیو، اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو سنا کے عمل توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔